مگر یوں تو سارے ولی محترم ہیں، مگر سارے مل کے پڑھ لو، یوں تو سارے نہ مل کے محبت نہ پڑے، چہرے چپ وے نہ پیام، جڑا غوث پاک دا کھاندا ہے گانا نہیں پوے گا غوث اعظم دا، یوں تو سارے ولی محترم ہیں، مگر یوں تو سارے یوں تو سارے ولی محترم ہیں، مگر میرے غوث الورا تیری کیا بات ہے، میرے غوث الورا تیری اسی مسجد چ بیٹھ کے نہیں کہندے ربے کعبہ دی قسم، جڑے ویلے یاد رکھ لے میرے غوث الورا شہنشاہ بغداد نے انج کر کے جناب ٹھوکر لگائیے قبر نو، چوڑا جس ویلے بس ضد ہو کے عیسائی جڑا ہے یہ مسلمان دے نال مکالمہ مذاکرہ پیا کردا ہے، مسلمان نو جناب والا شکست دین دی کوشش کر رہے آوے، سیدنا غوث الورا شہنشاہ بغداد آپ نے فرمایا کیوں لوگ کٹھے ہوئے نے؟ حضور وجائے وے ایک پادری کہندا ہے، عیسائی کہندا ہے کہ میرے نبی عیسیٰ آلہ نے، عیسیٰ علیہ السلام ساریاں تو آلہ تے بالا نے، سرکار غوث الورا غوث العالمین شہنشاہ بغداد تشریف لے گئے، جا کے فرمایا نانا یاد رکھ لے اے آنکھیں کہ عیسیٰ علیہ السلام فضیلت والے نے، کہ سارے نبیاں تو فضیلت والے نہ مننا گے، اسی عیسیٰ علیہ السلام نو مننے ہو، ہر نبی نو مننے ہو، پر جے افضل گل لے تے پھر بریلی جو آواز ہوندی سب سے بالا ہو آلہ، او دے نصیب سونگ ہے جڑا اے بھی نہ پڑھ سکیا، سب سے بالا ہمارا نبی، سب سے بالا ہو آلہ ہمارا نبی، پیارا پیارا نبی، سب کا سہارا نبی، ہمارا نبی سب سے بالا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا۔ چوڑا بڑا تڑیا سی ہے، میں عیسیٰ علیہ السلام سارے تو آلہ نے، پیران دے قدمہ تے ہتھ رکھ کے عرض کرنا، سرکار غوث الورا شہنشاہ بغداد نے فرمایا عیسیٰ علیہ السلام دی نبوت دے اسی اقرار کرنے والے ہیں، انکار کرنے والے نہیں۔ یہ کیوں آنا ہے بھی اللہ عیسیٰ علیہ السلام نے؟ آکھن لگا جی تہاڈا قرآن ہے، تہاڈے قرآن وچ لکھیا ہے کہ عیسیٰ علیہ السلام مردیاں نو زندہ کردے سن۔ بولو کی کردے سن؟ مردیاں نو، مردے زندہ کردے سن، کوڑے آندے سن انہوں نے ٹھیک کردے سن۔ وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ۔ تہاڈا قرآن کہندا ہے کہ جو کر کھا کے آندے سو، عیسیٰ علیہ السلام فرماتے نے میں او بھی دسنا جو کھا کے آئے ہو، جو چھپا کے آئے ہو میں او بھی دسنا۔ جناب غوث الورا غوث العالمین اگے پیر بھی تے پیر سی نا، پھر یہ تے نہیں 6 مہینے بوری لے کے مرید دے بوئے تے جا کے آکے میں جناب تسی او جے جڑا تیرے پیو دے پیو دے پیو دا پیو جڑا ساڈا مرید سی، تے وہ اگوں لتر لا لے آکے جے ساڈے دادے پڑدادے نے گناہ کر ہی لیا ہے تے تو ہی سانو معافی دے چھڈ، کوئی خدا دا خوف کر، پیر ویکھ نہیں تے ادھر ویکھ۔ یہ صرف منہ دی خوشامد نہیں، چورا شریف نو کون نہیں جاندا؟ جے نہ یقین آوے تے اج بھی علی پور شریف ٹر جا تے پیر سید جماعت علی شاہ رحمت اللہ تعالی علیہ دے مرکز شریف تے آپ دے مزار پر انوار تے سر مقدس وال کن لا کے انج کر کے اکھاں بند کر کے تصور مدینے والے دا سامنے رکھ کے اج بھی پوچھ دے بابا جماعت علی بھی آکھے گا چورے والا ہی۔
رنگیا سائیاں خدا دی عزت دی قسم اسی یہو جے پیراں دے قائل ہاں انجدیاں نو اسی مننے ہاں کہ جنہ دا چلنا پھرنا اٹھنا بیٹھنا سنت رسول دے مطابق ہوئے ساڈے سنی بھی کئی انہوں ہی مندے نے ولی سرکار انہوں پیر مندے نے جڑا نچ نچ کے ویڑا پٹ دے آندیاں کچھ نہ لیاوے تے جاندیاں سب کچھ لے جاوے خدا را یہو جے پروپیاں تو بچو رب دی قسم جنہ دین دا نقصان اینا ٹھگاں کیتا ہے کسے نہیں کیتا یاد رکھ لو بابے وارث شاہ فرمایا پاویں مرے مرید دا ٹبر بھکھا پیر اپنے نفس دی پالدا ہے ایہو جیاں دے وس نہ پو پیر پکڑو پیر دے ہتھاں تے ہاتھ رکھو تے اے نیت کرو کہ پیر مصطفیٰ دا دین کنہ کو سانو عطا کرے گا حضور دی محبت کنی سانو عطا کرے گا سرکار دے آل اولاد اصحاب ازواج دی غلامی کنی کو سانو عطا کرے گا تو حضور غوث پاک شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے جے آنکھیں عیسیٰ علیہ السلام اللہ ہرگز نہیں ساڈا نبی سارے تو اللہ ہے ساڈا نبی دلیلوں نے دیتی بڑی مضبوط دیتی حضور سیدنا غوث العالمین شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا آپ نے فرمایا میں نبی نہیں نبی دے غلامہ دا غلامہ میں امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دا آپ دی اولاد اگر مردے نو زندہ کرن دی بات ہے اے تے میں ہی کر سکنا وا یہ شان ہے خدمتگاروں کی یہ شان ہے خدمت مل کے پڑھو یہ شان ہے خدمت کاروں کی سرکار کا عالم کیا ہوگا سرکار صوفی جی فی سبیل اللہ اونچی آواز نہ رکھو سرکار کا عالم ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم ہوگا جی دیدار کا عالم آؤ میں زیادہ پیران دے توڑے درمیان زیادہ حائل نہیں ہونا چاہتا مہمان تشریف لے آئے نے حضور سیدنا غوث العالمین علیہ رحمہ اللہ اکبر آپ نے فرمایا یاد رکھ لو میرے غوث العالمین سیدی شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ایک کم تے میں بھی کر سکنا ایک کم تے خون رسول بھی کر سکتا ہے ایک کم تے سیدہ زہرا دا لال بھی کر سکتا ہے جا قبر جیڑا قبرستان تلاش کرنا ہی کر جیڑی قبر ویکھنا چاہنا ہے ویکھ فری آڑے دا فرمایا جا تیرے ذمہ پرانے قبرستان ٹر گیا پرانی قبر تے انہیں کہا جیڑی واہ ڈگی ٹٹھی قبر پرانی لگ دی ہے جا کے کہن لگا جی آؤ آپ نے فرمایا جے مردہ زندہ ہو جاوے تے آکھن لگا جے مردہ زندہ ہو گیا نا تے میں کلمہ پڑھ لواں گا میں حضور دا کلمہ پڑھ کے غلام بن جاواں گا اے جے جنہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دردہ فیضان وخا کے کافران دے دلان دے کفر دے تالے توڑ کے مصطفیٰ دا غلام بنائے رب دے ولی ہمیشہ دین مصطفیٰ دی خدمت کر دے نظر آن گے دین مصطفیٰ دی بہار تقسیم کر دے نظر آن گے آپ نے فرمایا چل عزیزان گرامی سرکار سیدنا غوث العالمین سیدی شیخ عبدالقادر جیلانی رضی اللہ عنہ چل پین ادھرو حسائی چل پیا جس ویلے قبرستان دی اندر پہنچے نے جس ویلے قبرستان جے پہنچے پرانی قبر تے جا کے کہن لگا حضور اگر ایک قبر والا اٹھ کے باہر آ جاوے تے میں کلمہ پڑھ لواں گا حضور دا میں بھی غلام بن جاواں گا سرکار سیدنا غوث العالمین نے فرمایا اے پتہ ہی قبر والا کون سی تے کی کردا سی دنیا چ
एदा की शुगल सी, की कम करदा सी। अल्लाह अकबर। अल्लाह कहन लगा जी इहदी आल औलाद अज भी सरंगियां बजाउंदी है, अज भी बांसुरियां बजाउंदी है। इंज ही लगदा है बाबा भी इहो ही काम करदा होवेगा। मेरे गौसुल वरा ने फरमाया दस इसे हालत विच उठे या ओहो ही काम करदा उठे। अज लोग आखते ने नहीं नबी नूं इख्तियार कोई नहीं। मैं क्या याद रख ले कलमा महबूब दा पढ़ के एडी वड्डी चवल पिया मारना है। हया कर इमामुल अंबिया दे गुलामा दा ए कमाल है। फरमाया दस किवें उठे? अए उस हालत विच उठे जिस वेले सरकार गौसल वरा शहनशाह बगदाद ने इंज करके कदमे मुबारक दी ठोकर लाई है। अल्लाह अल्लाह समीन हो जनाबे वाला फटी, इधर मट्टी उड्डी है, पिछों बाबा बाहर आया, हाथ में जनाबे वाला बांसुरी है। पर बांसुरी की बांसुरी दे अंदर की पढ़ रहा है या की कह रहा है मैं ये नहीं आखांगा क्यों, मैं केड़ा उथे कोल हाँ। पर इन्नी गल जरूर है गौसे पाक दा इश्क लैके बैठ के सुन की आंदा होएगा। वो बाबा भी सरकार गौसल वरा दे चेहरा मुकद्दस नूं वेख के यही गल करदा होएगा अजब शान तेरी या गौ से जली है, अजब शान तेरी या गौ से जली है। आता है चोर और बनता वली है, आता है चोर तो बनता वली है। कई भौंकते मर गए तेरे दुश्मन, कई भौंकते मर गए तेरे दुश्मन। बताओ यहाँ दाल किसकी गली है। फकुलू मिम्मा ज़ुकिर रस्मुल्लाहि अलैहि इन कुंतुम बि आयातिही मुमिनीन। अल्लाह ने फरमाया खाओ दे विचों जिदे उत्ते अल्लाह दा ना लिया जावे, खाओ दे विचों जिदे उत्ते अल्लाह दा ना लिया जावे। अगर तुसी कुरान दी आयतां नूं मनदे हो, मैं कहदे च मुस्तसना नहीं मुतलकन हुक्म है। कदी मौलवी 27.5 मनदा होवे ते ओदे अगे 11वीं दिन 10वां रात 11वीं बीवी साहबा ने खाना रखिया होवे ते मौलवी आखे मैं नहीं वो खाना मर जानी है अज तो 11वीं। क्यों तो कदी नहीं आखेगा। बल्कि मैं खुदा दी कसम जिवें थाड़ दियां मझां नूं ठप्पे नहीं लगे निशानियां, मैं एवें अज भी 11वीं शरीफ बकरा उन्हें पाया जनाब हलीम बड़ा तकड़ा बनाया ते मैनू उन्हें बुलाया ते नाल होर एक बंदा कहंदा जी ओ भाभी आ गया जी। मैं बहन दे ओ आ गया जी, ओ आ गया जी। मैं कहा ये बस साडे इन्हां च फर्क है आ, असी हलाल कहने भी हाँ ते हलाल खाने भी हाँ ते हलाल समझने भी हाँ। ये नाले राम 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 कही जाते हैं नाले खाधी जाते हैं। मैं कहा साडा इन्हां दा फर्क है आ जे काश किते चूरा शरीफ वालों हवा इन्हां दे सीने नूं भी लगी होवे, बगदाद दे लाड़े दी नज़र इन्हां नूं भी लगी होवे, दाता साहब दी नज़र थल्ले ये भी आए होण, रब्बे काबा दी कसम हलाल चीज नूं कदे भी हराम ना आखन। किहो जिहा दीन ते किहो जिहा अकीदा लोकां नूं देंदे हो। रब्बे काबा दी कसम मुसल्ला मुस्तफा दा मिंबर मेरे आका दा मस्जिद रब दा घर विच बह के लोकां दे सामने ऐसी जहली जनाबे वाला गल्लां पेश करनियां नहीं जी। कुरान पढ़िया जाए हराम हो जाता है, बंदा सिर ते कुरान रख के पूछे याद रख जे कुरान पढ़िया हराम हो जाता है तो बिस्मिल्लाहिर रहमानिर रहीम क्यों पढ़ना। खाना खान तो पहला बिस्मिल्लाह शरीफ पढ़ो। सरकार ने फरमाया क्यों? इस वास्ते कि जेड़ी खाने तो पहला बिस्मिल्लाह शरीफ पढ़ी जावे ओदे विचों शैतान खांदा। कुरान पढ़िया गया है शैतान खांदा, कुरान पढ़िया गया शैतान नहीं खांदा। मैं क्या एडा वड्डा नहीं सी खांदा ते तुसी ते फिर निके निके हो छोटे छोटे हो। इस करके याद रखो पीरां दी नजर जड़ी है ना बड़ा कमाल रखदी है ते बड़ा असर रखदी, पर होवे पीर सिर पीड़ ना होवे, सिर पीड़ तो बचो। इहो जिहां नूं खुदा दी कसम जेड़ा मुस्तफा दे दीन दा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दीन नाल वफा नहीं कर सकिया, ओ तेरी इज्जत नाल या तेरे नाल की वफा करेगा। हमेशा उन्हां हत्थां विच हत्थ दे कि मैं फिर अर्ज करना वा कि ए वेख के
کہ سرکار دی سنت جھلکدی نظر آوے، حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت، سرکار دا پیار، آقا علیہ الصلوۃ والسلام دا صدقہ صحیح العقیدہ سنی مسلمان ہوئے. لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول. اے عقیدہ رکھن والا بھی ہوئے تے اس عقیدے دی اشاعت اگے کرن والا بھی ہوئے. الحمدللہ قبلہ پیر صاحب حضور بابا جی امیر المجاہدین حضرت علامہ شیخ الحدیث استاد العلماء حضرت پیر بابا جی خادم حسین رضوی صاحب رحمت اللہ تعالی علیہ، اللہ آپ دی تربت تے کروڑ ہاں رحمتہ نازل فرمائے. آپ دی موجودگی دے اندر جڑا بھی دھرنا ہویا ہے، پیر صاحب الحمدللہ اس دھرنے دے وچ موجود رہنے اور اگلیاں صفاں وچ رہنے. اے نہیں کہ کھان والے اور تے خون دین والے ایہو جہا کم نہیں کیتا. الحمدللہ جے کھادا نے نا تے پھر اگلیاں صفاں دے وچ بہ کے بھی بخایا کہ اے ویکھو اے چورے والیاں دا خون بیٹھا جی، اے سیدہ زہرا دا پتر بیٹھا جے، اے سیدنا امام الانبیاء علیہ السلام دا خون بیٹھا جے. اس واسطے خدا را جیڑا رافضی خارجی کسے ہتھاں دے وچ ہاتھ پھسا بھی بیٹھا ہے نا ایہو جے چول دے، تے یاد رکھو پہلے تے اپنا نکاح کرو نا، دوبارہ تجدید نکاح، تجدید ایمان کرو، تجدید نکاح کرو. اس تو بعد پھر ایہو جے پیراں دے ہتھاں دے وچ ہاتھ دے کے مصطفیٰ دے غلام بن جاؤ. دعائے خالق کائنات اس گناہگار دی حاضری قبول فرمائے. آمین. و آخر دعوانا